اللہ دی کتاب دے نال اے کتاب بھی عظیم ہے تے جیڑی چیز دی نسبت قرآن نال ہو ونجے قرآن اس نو بھی عظیم بنا دیندا ہے، اس نو بھی بلندیاں مل ویندیاں، اس نو بھی رفعتاں مل ویندیاں۔ چلو ایک میں مثال دے کے عرض کر دیندا ماں، ایک ماں تے باپ نے انہاں نو اللہ نے اولاد دتی ہے، دو پتر نے انہاں دے، دو بچے نے انہاں دے، اور دونوں بچے پڑھن واسطے بہندے نے، ایک بچہ کسی اکیڈمی وچ پڑھن واسطے بہندا ہے، ماں باپ آدے نے اس نو اکیڈمی وچ پڑھاونا ہے تاں جے بڑا ہو کے بڑا افسر بن ونجے، کوئی بڑے عہدے تے پہنچ ونجے۔ اس سے ماں دا دوسرا پتر ہے او بھی پڑھن ویندا، او بھی پڑھن ویندا، دونوں ایک ماں دے بیٹے نے، ایک ماں دا دودھ پیمن والے نے، ایک چھت دے تھلے بڑے پے ہوندے نے، ایک صحن دے آنگن کھیل دے کود دے نے، وہ دونوں پڑھن واسطے نکل دے نے، ایک نکل ہے اس تے کمر تے جڑا کہ اتنا بڑا بیگ ہوندا ہے جس وچ اس دیاں کتاباں تے کاپیاں تے چیزاں ہوندیاں نے، وہ گھروں نکلدا ہے 3 سوٹ پیش پایا ہویا ہوندا ہے، کوٹ تے پینٹ تے شرٹ پائی ہوئی ہوندی ہے، اُتے نال ٹائی لائی ودا ہوندا ہے، وہ بھی گھروں نکلدا ہے، وہ نکل کے بھی پڑھن میندا پیا ہے، اے گھروں باہر نکلدا ہے، اس واسطے اس دے ماں باپ کنونس کا انتظام کر دینے، کسی گڈی کا انتظام کر دینے، او اس بچے نو باپ دے گھر دی دہلیز تو دروازے تو اٹھاندی ہے، سکول تے کس اکیڈمی وچ لے بیندی ہے، اتھے وہ اتردا ہے، اگے آیا کھلوتیاں ہوندیاں نے، ویلکم کرن والے کھلوتے ہوندے نے، او ویندا ہے سکول دے اندر بڑے عمدہ کمرے ہوندے نے، بڑی اچھی فرنیچر ہوندی ہے، اس تے بیٹھ کے پڑھدا ہے، وہ پھر اس کو چھٹی ملدی ہے، پھر کنونس وچ بیٹھدا ہے، پھر گھر وچ آندا ہے، او گھروں نکلدا ہے، ماں تکیندی ہے، باپ تکیندا ہے، برادری والے تکیندے جی جی بڑی اچھی اکیڈمی وچ پڑھن بہندا پیا ہے، بڑا اچا افسر بن ویسی، بڑے اچے عہدے تے پہنچ ویسی، اس سے دا بھائی ہے، اس سے ماں دا دودھ پیمن والا ہے، اس سے گھر وچ کھیڈن تے کودن والا ہے، اس سے باپ دی سلب چ پیدا ہون والا ہے، بھی پڑھن واسطے نکلیا، او بھی پڑھن واسطے نکلیا، اے گھروں نکلدا ہے، اس دے تے شوز تے بھی چمک ہوندی ہے، اے گھروں نکلدا ہے، پھٹے پرانے کپڑے ہوندے نے، اور پیرے چ بسا اوقات جُتی بھی نہیں ہوندی، ماں آکھدی ہے ونج مسیت وچ پڑھ کے آ، او اپنا بیگ چاندا ہے، اے نکلن لگیا قرآن دا سپارہ سینے نال چلاندا ہے، اے گھروں نکلدا ہے، او نکلیا، ماں خوش ہوئی ہے، باپ خوش ہویا ہے، برادری خوش ہوئی ہے، کنبہ خوش ہویا ہے، قبیلہ خوش ہویا، بڑے اونچے عہدے تے پہنچ ویسی، اے نکلن لگدا ہے گھر چوں، پھٹے پرانے کپڑے پائی آندا ہے، سر تے بسا اوقات ٹوپی کوئی نہیں، پیر وچ جُتی کوئی نہیں، ہنجے گھروں ٹر پیا ہے، پر قرآن دا سپارہ سینے نال لا کے آندا پیا ہے، مسلمانوں مسلمانوں حدیث پاک دا مفہوم ہے، اے گھروں نکلن لگدا ہے، اپنے گھر دے دروازے چ باہر قدم رکھن لگدا ہے، میرا سچا مالک ملائکہ دی جماعت نو، معصومہ دی جماعت نو، لا یاسون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون، اس جماعت نو میرا پروردگار فرمیندا، پنجو ملائکہ دی جماعت، او فرشتیاں دی جماعت، بچراں دے شہر فلاں محلے فلاں گلی وچ فلاں گھر دے دروازے تے کھلو رہو، ایک بچہ میری کتاب پڑھن واسطے نکلن لگ گئے، او اپنے پیر گھر دے دروازے تو گلی وچ بعد وچ رکھے، تساں بن کے اس دے پیراں تھلے اپنے نورانی پر بچھا دو، کیوں بچھا دو، اے کی پڑھن نکلے